شام فتح ہویا، مسجد اقصیٰ آیا، قیصاریہ فتح ہویا، جلولا فتح ہویا، بڑے بڑے علاقے جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے فتح فرمائے۔ اور مشہور روایت ایہہ وے، 22.5 لکھ مربع میل تے آپ دی حکمرانی سی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اور علماء نے اک تعداد معین وی لکھی ہے، فرمایا 22,51,030 کلومیٹر دے اُتے حضرت فاروق اعظم نے حکمرانی فرمائی۔ واہ واہ، سبحان اللہ۔ مشہور 22 لکھ ہے، لیکن 22,51,030 کلومیٹر اس رقبے دے اُتے فاروق اعظم نے حکمرانی فرمائی۔ اور مربع میل آپ احباب سمجھدے ہو، 4 کلومیٹر، 1 کلومیٹر ادھر، 1 کلومیٹر ادھر، 1 کلومیٹر پچھے، 1 کلومیٹر اینا، اک رقبے دے اُتے کھڑے ہو کے کارنر تے بندہ جدوں 4 کلومیٹر دا سفر کر کے فیر اس جگہ تے آ جائے تو 1 مربع میل بندا ہے۔ سبحان اللہ۔ سمجھ آئی کہ نہیں؟ ایک مربع۔ 4 مربع میل، چوکور پلاٹ، ادھر وی 1 کلومیٹر، ادھر وی 1 کلومیٹر، ادھر وی 1 کلومیٹر، ادھر وی 1 کلومیٹر، اس رقبے نوں 1 مربع میل آکھیا جاندا ہے۔ اور کلومیٹر نالوں میل فیر وی زیادہ ہوندا ہے۔ سبحان اللہ۔ میل زیادہ ہوندا ہے۔ تو جناب فاروق اعظم نے 22.5 لکھ مربع میل سبحان اللہ، سبحان اللہ۔ انہاں جگہ دے اُتے حکمرانی فرمائی۔ اور ایہہ اوہ وعدے سن جیہڑے اللہ نے حضور دے غلاماں نال قرآن دے اندر فرمائے سن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میرے آقا دے غلام جدوں ہجرت کر کے مدینہ شریف آ گئے، کریم آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلاماں نوں مشرکین فیر وی دھمکیاں دیندے سن، تہاڈے نال اساں اس طرح کر دیاں گے، تہاڈے نال اساں لڑائی کراں گے، تہاڈے گھر لٹ لاں گے۔ میرے آقا دے غلام یبیتون بالسلاخ ویصبحون فیہ، حضور دے غلام سوندے سن تے اسلحہ نال رکھدے سن، صبح جاگدے سن، اسلحہ نال رکھدے سن۔ حضور دے غلاماں نے وضو کرنا، اسلحہ نال رکھنا، نماز پڑھنی، اسلحہ نال رکھنا۔ اک دن حضور دے اک غلام عرض کردے نے، یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، حضور ساڈے تے وی کدے امن آئے گا؟ اساں ہر وقت خوف دے اندر ہاں، رات نوں سونے ہاں، نہیں پتہ ہوندا کدوں ساڈے تے حملہ ہو جائے گا۔ مکے حضور دے غلام سن تے کافر حملے کردے سن، مسلماناں تے ظلم کردے سن، لیکن جدوں مکے دے وچوں میرے نبی دے غلام مدینہ شریف آ گئے، فیر وی اوہ باز نہ آئے۔ حضور دے غلام ہر وقت تیار رہندے سن، اسلحہ کول رکھدے سن کہ کسے وقت وی کوئی معاملہ ہو سکدا ہے۔ حضور دا غلام عرض کردا ہے، سوہنیا، کیا ساڈے تے وی کدے امن آئے گا؟ بس نبی دے غلام نے گل کیتی ہے، اللہ نے قرآن نازل فرمایا۔ واہ، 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 سبحان اللہ۔ قرآن مجید نوں اللہ تعالیٰ نے جبریل امین دے راہیں نازل فرمایا۔ اللہ تبارک و تعالیٰ نے ارشاد فرمایا، وعد الله الذين آمنوا منكم وعملوا الصالحات ليستخلفنهم في الأرض كما استخلف الذين من قبلهم۔ فرمایا، اللہ تبارک و تعالیٰ نے انہاں لوکاں دے نال وعدہ فرما دتا ہے جیہڑے ایمان لے آئے، وعملوا الصالحات، ایمان لے آؤن توں بعد چنگے عمل کیتے نے۔ اللہ تبارک و تعالیٰ نے انہاں دے نال وعدہ فرمایا۔